پیارے مسلمانوں، دنیا دا دستور ہے ہر انسان پیدا ہونے تو بعد اپنی پہچان بنا دا ہے۔ کوئی ایسا انسان نہیں کہ ان دی پہچان ان دے پیدا ہونے تو پہلے ہوئے۔ قاری صاحب نے پیدا ہوئے، مدرسے پڑھے، قرات سیکھی، تلاوت کی تھی، پھر پہچان بنی۔ ثنا خان نے پیدا ہوئے، پڑھے، نعت دا فن سیکھیا، نعت خانی کی تھی، پھر پہچان بنی۔ خطیب صاحب نے پیدا ہوئے، پڑھے، فن خطابت سیکھیا، بیان کیتا، پھر پہچان بنی۔ اس تو علاوہ پوری دنیا دے اندر جتنے بھی عہدے دار، چاہے سیاسی نے یا سماجی نے، دیندار نے یا دنیا دار نے، مالدار نے یا غریب نے، کسی بھی شعبے دے نال وابستہ انہاں دی زندگی ہے۔ پیدا ہون تو پہلے پہچان کسی دی نہیں، پہلے پیدا ہوئے نے پھر پہچان ہوئی ہے، پہلے پیدا ہوئے نے پھر جانے گئے نے، پہلے پیدا ہوئے نے پھر پہچانے گئے نے۔ لیکن کائنات اندر ایک ذات ایسی ہے جیڑی پیدا بعد وچ ہوئی ہے، پہچان مالک نے پہلے کروائی ہے۔ پیدا بعد وچ ہوئے نے، مالک نے پہچان ہونا دی پہلے کروا دیتی۔ حضرت آدم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام، آپ اپنے بیٹے حضرت شیس علیہ السلام نو فرما دے نے، پیارے بیٹا جدو اللہ تعالیٰ نے میری تخلیق مکمل فرمائی، مینو جنت دا اذن ہویا، میں جنت دے دروازے تے گیا، میں جنت دے دروازے دے اوتے لکھیا دیکھیا یا محمد یا محمد۔ جدو میں جنت دے اندر داخل ہویا، جنت دے ہر دروازے تے لکھیا سی یا محمد یا محمد۔ جدو میں جنت دی چار دیواری دی طرف نگاہ اٹھائی، جنت دی چار دیواری تے بھی اسم محمد لکھیا سی۔ جدو میں درختاں نو دیکھیا، درختاں دے تنے اور ہر پتے دے اوتے اسم محمد لکھیا سی۔ جدو میں حوران بہشت نو دیکھیا، حوران بہشت دی اکھاں دی پلکاں دے اوپر بھی اسم محمد لکھیا سی۔ میں اللہ دے عرش نو دیکھیا، اللہ دے عرش تے بھی ایک طرف اسم اللہ، دوسری طرف اسم محمد لکھیا سی۔ اچانک یہی گفتگو ہو رہی سی کہ ہوا چلی۔ آپ فرما دے بیٹا ہوا چل رہی ہے نا؟ آپ عرض کر دے نے جی ابو جی ہوا چل رہی ہے۔ آپ فرما دے بیٹا آواز بھی آ رہی ہے۔ آپ نے عرض کی جی ابا جی پتیاں دے ٹکران دے نال سر دی آواز بھی آ رہی ہے۔ آپ نے فرمایا بیٹا جدو جنت وچ ہوا چل دی ہے اور پتے آپس وچ ٹکران دے نے، سر دی آواز نہیں آندی، جنت وچ پتیاں دے ٹکران تے بھی یا محمد دی آواز آندی ہے۔ کھڑا کر کے نعرہ مارو، سنیے ماواں دے پتر بیٹھے ہو، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ جنہاں نو اللہ نے دوویں ہاتھ سلامت دیتے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت واسطے، اور اس نیت نال بلند کرو قیامت والے دن نبی پاک ساڈی شفاعت فرمان گے۔ نعرہ رسالت، نعرہ رسالت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 لبیک۔ تاجدار ختم نبوت، حالے ساڈے نبی پاک پیدا نہیں ہوئے۔ حضرت آدم علیہ السلام نو پہچان ہو گئی۔ حضرت آدم علیہ السلام تو اے معاملہ چلدا چلدا جناب موسیٰ علیہ نبینا علیہ السلام دی ذات عالی تک آیا۔ متعدد روایات دا مفہوم ہے کہ 12 نبیاں نے اللہ تعالیٰ دی بارگاہ وچ اپنے ہاتھ اٹھا کے دعا کی تھی، یا اللہ منصب نبوت لے لا، اپنے آخری نبی دا امتی بنا دے۔ منصب نبوت لیلا، اپنے آخری نبی دا امتی بنا دے، اپنے آخری نبی دا امتی بنا دے، منصب نبوت لیلا۔ پیاریا اللہ تعالیٰ نے جڑا مینو تینو اپنے محبوب دا امتی بنایا ہے، اس منصب دے واسطے نبیان نے اللہ دی بارگاہ چ دعا کی تھی۔ اے حضور دا کرم نہیں کہ سانو اپنے امتی ہون دا شرف عطا کیتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام آپ کوہ طور تے اللہ تعالیٰ دے نال ہم کلام نے، اور اس رب دے نال ہم کلام نے جس رب نو ہر شے سجدہ کر دی۔ ہم کلامی دے دوران دل موسیٰ دے اندر ایک خیال آیا
کہ مینو جتنا بلند مرتبہ اللہ تعالیٰ نے عطا فرمایا ہے اس تو بھی بلند کسی دا مقام اور مرتبہ ہونا ہے، اس تو بھی کوئی عالی مرتبت ہستی ہونی ہے، اس تو بھی بلند کسی دی شان ہونی ہے۔ بس دل موسیٰ دے اندر ایک خیال آیا، اللہ تعالیٰ نے فرمایا پیارے موسیٰ کی سوچ رہے ہو کہ تواڈے تو بھی بلند کسی دا مرتبہ ہونا ہے، کیا تواڈے تو بھی بلند کسی دی شان ہونی ہے؟ ارشاد خداوندی ہویا لولا محمد و امتہ لما خلقت الجنت ولا النار ولا الشمس ولا القمر ولا الليل ولا النهار ولا ملكا مقربا ولا نبيا مرسلا وإياك۔ فرمایا پیارے موسیٰ اگر میں اپنا سونا محمد کیوں دی سونی امت نو پیدا نہ کردا، نہ دن بنادا نہ رات بنادا، نہ چند سورج تارے ہوندے، نہ نبی رسول فرشتے ہوندے، حتیٰ کہ پیارے موسیٰ تانوں بھی پیدا نہ کر دے اگر اپنا سونا محمد پیدا نہ کر دے۔ اسی اپنا سونا محمد پیدا کیتا تے تہاڈی تخلیق ہوئی، میرے نبی علیہ السلام پیدا نہیں ہوئے، موسیٰ پہلے جان دینے، جناب موسیٰ پہلے جان دینے، حالے نبی پاک دی ولادت نہیں ہوئی۔ حضرت عیسیٰ علیہ السلام دنیا تو ظاہری طور تے جان لگے، اذن الہی آ گیا، آپ اپنی امت نو مخاطب ہو کے فرما دینے، اللہ دے قرآن نے بیان فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد من بعد اسمه احمد من بعد اسمه احمد۔ حضرت عیسیٰ علیہ السلام اپنی امت نو ایک خوبصورت بیان سنا رہے نے، اے میرے امتیو، میرا کلمہ پڑھن والو، مینو اللہ دا نبی منن والو، میں تانوں اے پیغام آخری دے رہا ہاں، میرے تو بعد او نبی آ رہا ہے جنہ دے امتی ہوندیاں باقی نبیاں نے بھی دعاواں کیتیاں نے، میرے تو بعد وہ نبی آ رہا ہے جنہ دا نام اللہ نے احمد رکھیا، جنہ دا نام اللہ نے احمد رکھیا، میرے تو بعد انہوں نے آ جانا ہے، میں بھی انہوں دا ہی کلمہ پڑھاں گا، تسی بھی انہوں دا ہی کلمہ پڑھنا ہے۔ ایک کلمہ پڑھن والے نے آپ دے مانی نے کھڑے ہو کے سوال کیتا، جناب تساں انہاں دا ذکر کر رہے ہو، تانوں کوئی رب نے تھوڑی شان عطا کیتی ہے، مردے نو زندہ ہاتھ لاؤ، مردے نو ہاتھ لاؤ اللہ زندگی عطا کر دے وے، نبینے نو ہاتھ لاؤ اللہ اکھاں دا نور عطا کر دے وے، کوڑ دے مرض والے نو ہاتھ لاؤ اللہ شفا عطا کر دے وے۔ کنا اللہ تعالیٰ نے تانوں بھی کمال عطا فرمایا، کیا انہاں دا مرتبہ تواڈے تو بھی بلند ہونا ہے؟ آپ نے ارشاد فرمایا اے سوال کرن والے، انہاں دے مرتبے نو میرے نال کمپیریزن کر کے سمجھن والے سن انہاں دا مقام اور مرتبہ کی ہوئے گا۔ اگر مریم دے بیٹے عیسیٰ علیہ السلام نو انہاں دے نالین سدھے کرن دا جوڑا مل جاوے، اے بھی منصب نبوت نالو افضل ہے، پھر کیوں نہ بریلی دے غیرت مند امام احمد رضا بریلوی دی بات کریے۔ آپ ارشاد فرما دینے سب سے اولا و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا و اعلیٰ ہمارا نبی، خلق سے اولیاء، اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی، جن کی دو بوند ہیں کوثر و سلسبیل، ہے وہ رحمت کا دریا ہمارا نبی، سارے اونچوں سے اونچا سمجھیے جسے، ہے اس اونچے سے اونچا ہمارا نبی۔ کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا، اونچی ساری بولو، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا، پر نہ ڈوبے نہ ڈوبا۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا، سارے اچھوں سے اچھا سمجھیے جسے، ہے اس اچھے سے اچھا، دونوں عالم کا دولہ اپنے مولا کا پیارا، ایسا دے نبی دی شان ہے۔ پیاریو بعض لوگاں دا اے بھی نظریہ ہے کہ اے جناب سنی جڑے نے اے حدوں ود کے بیان کر دینے، حدوں ود کے بیان کر دینے۔ میں کیا سونیا اے جملہ تے تو صرف اپنی زبان نال ادا کرنا سوکھا سمجھیا ہے کہ نبی دی شان حدوں ود بیان کر دینے، نبی دی شان دی حد تو دس دے، اگلی گل اسی کر لانگے۔ شان مصطفیٰ دی حد کی ہے؟ کدے ہمت کر کے بیان کر اپنی کسے تقریر اندر کہ اے نبی علیہ السلام دی شان دی حد دے، اور سونیا جس ہستی نو اللہ نے شانہ ہی بے حد عطا کیتیاں نے، سنی کون نے انہاں دی حد بیان کرن؟ فقط ساڈا عقیدہ اے وے بے حد نے عجب کام کیا، حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی، خود پردے میں رہا خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر دی۔ تینوں کنے کیا بھی دو ود کے بیان کر دے؟ حد اودو بیان ہوئے جدو حد دا پتہ ہوئے، حد اودو بیان ہوئے جدو حد دا جے تھک گئے جے بس کر دینے،
میں نہیں کہنا بھی اچھی آخو سبحان اللہ. میں اپنی تقریر جدو پوری کرنی تو ادو پتا لگنا وما علینا الا البلاغ المبین. جہے مینوں سنتے رہتے ہیں انہوں نے پتا ہے. استاد را کدے نہیں آخیا بھی اچھی بولو سبحان اللہ. انشاءاللہ تعالی اللہ دے فضل و کرم نال تقریر ہی ایویں دی ہوئے گی تسی آپ آکھو گے سبحان اللہ. اور اللہ پاک خود اپنے محبوب نو شانہ عطا کر کے اللہ خود فرماندا سبحان اللہ. مالک نے خود ارشاد فرمایا قرآن پاک اندر اپنے محبوب دی عظمت معراج بیان کرن ویلے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. اللہ پاک تے خود اپنے محبوب دیاں شانہ بیان بعد وچ کردا سبحان اللہ پہلے فرمادا ہے. شان مصطفیٰ مقام مصطفیٰ عنوان ہی ایسا ہے. ہاں اور اے بھی دنیا دا دستور ہے. جدو بھی پوری دنیا دے اندر کسے دے باپ دا تذکرہ ہوئے گا بیٹا خوش ہوئے گا, پیر دا تذکرہ ہوئے گا مرید خوش ہوئے گا, استاد دا تذکرہ ہوئے گا شاگرد خوش ہوئے گا. دنیا دا دستور ہے باپ دا ذکر بیٹا خوش, استاد دا ذکر شاگرد خوش, پیر دا ذکر مرید خوش, نبی دا ذکر امتی خوش. یہ تے جناب دستور ہے دنیا دا. اور الحمدللہ جدو بھی ذکر مصطفیٰ دی کتے بھی دنیا دے کونے اندر محفل ہوئے سنی اپنے خوش ہو کے یہی ثبوت پیش کردا ہے او ساڈا نبی ہے اسی انہاں دے امتی ہاں. ہاں اسی خوش ہو کے یہ ثبوت پیش کر دیا کہ ساڈے نبی دا تذکرہ ہے. اسی تا خوش ہونے ہاں کہ قیامت والے دن سانو اپنے پیارے نبی علیہ السلام دی اسے شان شفاعت مانے جن دا تذکرہ احمد رضا بریلوی نے اپنی مبارک زبان دے نال کیتا پھر اپنے مبارک قلم دے نال لکھیا کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری واہ واہ قرض لیتی ہے گناہ پرہیزگاری واہ واہ قرض لیتی ہے گناہ پرہیزگاری واہ واہ. اوے ساڈے نبی دی شانہ دی حد دی بات کرن والےو سنو امام احمد رضا بریلوی نے کی لکھیا. آپ فرما دے کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری واہ واہ. آپ فرما دے نے قیامت والے دن جدو ساڈا نبی مقام محمود تے تشریف فرما ہوئے گا پھر اللہ تعالی دے اذن دے نال گناہگاراں دی بخشش کرواندا ہوئے گا. او مقام ویکھ کے اسی میدان معاشرے وچ کہندے ہوواں گے واہ نبیاں دے امام واہ نبیاں دے امام واہ نبیاں دے امام کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری واہ واہ قرض لیتی ہے گناہ پرہیزگاری واہ واہ. آپ فرما دے جدو نبی پاک دا دامن شفاعت کھلے گا اور ساڈا نبی گناہگاراں دی بخشش کروا کے انہاں نو بلا حساب جنت عطا کرے گا. نیکوکار بڑے بڑے نیکوکار حاجی نمازی سخی بڑے بڑے نیکوکار وہ بھی گناہگاراں کو لا کے آکھن گے کوئی ایک ادھا گناہ ادھارا سانو بھی دے دیو, کوئی ایک ادھا گناہ ادھارا سانو بھی دے دیو. قرض لیتی ہے گناہ پرہیزگاری واہ واہ. جدو نبی پاک دا کرم قیامت دے میدان اندر سارا معاشر دیکھے گا بڑے بڑے نیکوکار بھی گناہگاراں نو آکھن گے بس ادھارا گناہ دے دیو. اج جڑا ساڈے نبی دا پیار گناہگاراں نالے اسی چاہنے او پیار کو جو سانو بھی مل جائے. اوے ساڈے نبی پاک علیہ السلام دی عظمتاں نو حد دے کے بیان کرن والےو کدے پڑھو تے صحیح وہ پڑھو تے صحیح. اللہ خود ارشاد فرماندا ہے تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات. اللہ دا پاک قرآن تیسرا پارہ پہلی آیا کریمہ مالک ارشاد فرماندا ہے اسی سارے رسولاں نو بڑیاں شاناں عطا کیتیاں نے. کئیاں دے نال کلام کیتا ہے کئیاں دے نال کلام کیتا ہے کئیاں نو اس تو بھی بلند درجے عطا فرمائے نے. کلام تو بعد بلند درجہ کیے کلام تو بعد بلند درجہ کیے. پڑھو قرآن دی تفسیر لکھن والے مفسرانو آپ فرما دے نے اللہ تعالیٰ دے نال ہم کلام ہون تو بعد اس تو بلند درجہ ہوئے کہ اللہ تعالیٰ نے جناب موسیٰ پاک نو کلام اللہ دی شان عطا فرمائی اور اپنے محبوب محمد عربی نو دیدار عطا فرمایا ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. اب دے نال ہم کلامی تو بعد اس تو بلند درجہ اللہ تعالیٰ نے جس ذات انہوں عطا فرمایا وہ میرے تو اڈے نبی دی ذات ہے. اور کلام تو بعد بلند درجہ
دیدار خدا ہے۔ پھر بریلی دا غیرت مند امام بولیا اور کوئی غیب تجھ سے کیسے ہو نہاں بھلا۔ نبی دیاں حدیثاں پڑھ کے، نبی علیہ السلام دیاں ساریاں باتاں پڑھ کے، حضور دے سینہ پاک تے نازل ہون والا قرآن پڑھ کے شیخ القرآن بنیا، نبی دیاں حدیثاں پڑھ کے شیخ الحدیث بنیا، پھر اسے عقل دی تکڑی نال نبی دا علم تولن لگ پیا، پھر اسے عقل دی تکڑی وچ نبی دا علم تولن لگ پیا۔ آکھاں کی تینو کیسا عقیدہ، کیسا نظریہ کہ نبی دی حدیث نال تینو محدث ہوندا لقب ملیا، نبی دی حدیث دے نال تینو شیخ الحدیث ہوندا لقب ملیا، نبی دی حدیث دے نال ہی تینو خطیب ہون دی صفت ملی، نبی علیہ السلام دی حدیث دے نال ہی تینو مسند تدریس ملی، تو مدرس بنیا، تو استاد بنیا، تو امام بنیا، پھر انہاں دی گلاں پڑھ کے، انہاں دی باتاں پڑھ کے تے تو جناب والا انہاں دے علم نو اپنی عقل دی تکڑی چ تولن لگ پیا۔ ساڈا عقیدہ کی ہے؟ علم غیب نبی کے منکر اس حقیقت کو بھول جاتے ہیں، او مانا غیب راز ہے لیکن راز اپنوں سے کب چھپاتے ہیں۔ یہی گل بریلی دے غیرت مند امام احمد رضا بریلوی نے ارشاد فرمائی اور کوئی غیب تجھ سے کیسے ہو نہاں بھلا، اور کوئی غیب کیویں تواڈے تو لکے، سب تو بڑی ذات جڑی غیب ہے اللہ آپ ہی تواڈے تو نہیں لکیا۔ جب خود خدا نہ چھپا تم پہ کروڑوں درود، کعبہ کے بدر الدجا تم پہ کروڑوں درود، طیبہ کے شمس الضحا تم پہ کروڑوں درود۔ اعلیٰ حضرت امام احمد رضا بریلوی، یہ کسی پنڈ دے مولوی دا نام نہیں جے، ہاں یہ بھی نال یاد رکھنا، یہ کسی پنڈ دے مولوی دا نام نہیں ہے، یہ کسی ایک علاقے دے مفتی دا نام نہیں ہے، یہ کسی ایک ملک دے مشہور مولوی دا نام ہی نہیں ہے۔ برے صغیر پاک و ہند دے سب تو پہلے نمبر دے نمبر 1 مفتی دا نام امام احمد رضا بریلوی ہے۔ عرب دے اندر سارے عربی علماء جندہ کھڑا ہو کے استقبال کر دینے ان دا نام احمد رضا بریلوی ہے، جندہ پیو دے تے ناز کرے ان دا نام احمد رضا بریلوی ہے، جندہ پیر دے تے فخر کرے ان دا نام احمد رضا بریلوی ہے، جندے پتر ناز کرن ان دا نام احمد رضا بریلوی ہے، او جندے شاگرد ہوندے تے ناز کرن اوندا نام احمد رضا بریلوی ہے، جندے مرید ہوندے تے ناز کرن انہاں دا نام احمد رضا بریلوی ہے۔ خود اندازہ لگا لینا کہ احمد رضا بریلوی کڈا بڑا عاشق رسول ہے۔ ایک مرید اے فیصل آباد محدث اعظم مولانا سردار صاحب رحمت اللہ تعالی علیہ، اے آپ دے ایک شاگرد دا نام ہے کراچی مفتی امجد علی اعظمی، انہاں دی کتاب بہار شریعت پڑھن تو بغیر اج دا کوئی مولوی مکمل نہیں ہوندا۔ وہ جندے شاگرد ایڈے کمال والے نے، او اے احمد رضا بریلوی۔